پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ مودی حکومت سن کشمیریاں کو اور زیادہ بربریت کا نشانہ بنانے دے واسطے NSG دی ایک کمانڈوز یونٹ کو مستقل طور دے اتے مقبوضہ جموں کشمیر دے اندر تعینات کر کے دا ہے، جس کو کالی بلیاں دا نام دیتا گیا۔ مقبوضہ جموں کشمیر پہلے تھی دنیا دا سب دے زیادہ عسکری علاقہ ہے، جدھر 10 لاکھ تے زیادہ بھارتی فوجی موجود ہیں اور طرح طرح دا ظلم مقبوضہ جموں کشمیر دے لوکاں دے اتے کر رہے ہیں۔ بھارتی فوجیاں دی اتنی بڑی تعداد سن مقبوضہ جموں کشمیر کو ادھر تے رہنے والے دے واسطے ایک بہت بڑی جیل دے وچ بٹا کے دا ہے۔ بھارت کشمیر وچ اور زیادہ فوجی تعینات کر کے کشمیر دی متنازع حیثیت کو کسی بھی صورت وچ بٹا نہیں سکتا۔ بھارتی فوجیاں سن ہر قسم دے وحشیانہ ہتھ کنڈیاں دا سہارا کہن کے کشمیر کو اس تے بسنیکاں دے واسطے جہنم وچ بٹا کے دا ہے۔ مقبوضہ جموں کشمیر وحشیانہ فوجی معاشرے دے اندر ہے۔ بھارت سن 27 اکتوبر 1947 کو غیر قانونی طور دے اتے مقبوضہ جموں کشمیر دے اندر اپنی فوجاں داخل کر کے عالمی قوانین دی خلاف ورزی کیتی ہے۔ اس دے بعد اگست 2019 وچ مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت کو منسوخ کرن تھے بعد تھے بھارت سن کشمیریاں دے تمام انسانی حقوق انہاں کولوں کھس کے دین اور کشمیریاں دے خلاف کریک ڈاؤن اور زیادہ تیز کر کے دائیں۔ مقبوضہ جموں کشمیر وچ ماورا عدالت قتل، چھاپے، گرفتاریاں، تشدد ہر دیہڑے دا معمول بن گیا ہے۔ مقبوضہ جموں کشمیر دی وحشیانہ عسکریت پسندی دے اتے دنیا آخر کدو تک چپ رہ سی۔ دنیا دی ایک خاموشی جڑی ہے اے بھارت کو مقبوضہ جموں کشمیر دے لوکاں دے اتے ظلم کرنے دے واسطے حوصلہ دے رہی ہے۔ کشمیریاں دی حق خود ارادیت پکار کو وحشیانہ عسکریت پسندی دے ذریعے کسی بھی صورت وچ چپ نہیں کرایا جا سکتا۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ اور زیادہ فوجیاں کو تعینات کر کے تنازع کشمیر تے چھٹکارا حاصل کرنا چاہتی ہے، لیکن وہ اس وچ کسی بھی صورت وچ کامیاب نہیں ہو سکتی۔ جنوبی ایشیائی خطے وچ پائیدار امن و استحکام تنازع کشمیر دے پرامن حل دے نال جڑیا ہوا ہے۔ جد تک مقبوضہ جموں کشمیر دا مسئلہ کشمیری عوام دی خواہشات کے مطابق حل نہیں ہوتا، اس وقت تک اس خطے دے اندر پائیدار امن کسی بھی صورت وچ قائم نہیں ہو سکتا۔